نماز جنازہ پڑھا دے، وہ قبر دے وچ دفن کر دیتوں نے۔ جو ہی دفن کرتے لوگ چلے گئے، قبر دا دیوارہ ہلن شروع تھی۔ دو خوفناک فرشتے اپنے لمبے لمبے دنداں دے نال قبر دی دیواراں کو چریندے ہوئے مردے دے سامنے آتے کھڑے تھی تے سوالات شروع کر دیتوں نے۔ انہاں دی آواز ایویں آئی جویں بجلی کڑک دی، اور لمبے لمبے وال اکھیں دے وچ ابھا دے شولے نکل دے پے ہن۔ تے انہوں نے سوالات شروع کر دیتے، من ربوں کا، تیرا رب کون ہے؟ ماں دینوں کا، تیرا دین کیا ہے؟ مردے نے کوشش کی تھی کہ میں سوالوں دے جواب دے، لیکن ان دی زبان ان دا ساتھ چھوڑ چکی ہے۔ وہ بولن دی کوشش کرے لیکن زبان گنگ تھی گئی، زبان بند تھی گئی۔ انہیں کوشش کی تھی کہ میں سوالوں دے جواب دے، لیکن زبان نہ چلے پئی، زبان نہ بولے پئی۔ ظاہر ہے جلے ویلے انہیں سوالات دے جوابات نہ دیتے تو عذاب دے فرشتے عذاب دیون واسطے اگو تے ودھے، پکڑن واسطے اگو تے ودھے۔ تے ایویں آنن فانن ایک نورانی شکل والے بزرگ، نورانی چہرہ، نورانی داڑھی، نورانی امامہ، نورانی لباس، خوشبو دے ددکار، وہ آتے مردے تے فرشتوں دے درمیان دے وچ کھڑے تھی۔ کہ انہوں نے سوالوں دے جواب دسائے، کہ عذاب دے فرشتے ٹل گئے، عذاب دے فرشتے چلے گئے، تو وہ بزرگ جرلے ونجن لگے تو وہ مردے نے انہوں دا دامن پکڑ لیا اور آکھن لگا کہ تُساں کون ہے وے؟ یہ مشکل وقت میرے کم ہے وے، جتھا میرا بھرا کم نہ آیا، میرا والد کم نہ آیا، میری بیوی بچے کم نہ آئے، میری ماں کم نہ آئی، میرے دوست کم نہ آئے، لیکن تُساں مدد کیتی وے، تُساں سوالاں دے جواب دیتے وے، میری مشکل حل کیتی وے۔ اپنا تعارف تا کراؤ، اپنا نام تا دساؤ، تُساں ہے وے کون؟ او شخصیت، نورانی شخصیت آکھن لگی کہ میں اللہ دا فرشتہ ہوں، میں اللہ دا نورانی فرشتہ ہاں۔ اے تیری زبان جڑا تیرا ساتھ چھوڑ گئی ہے نا، اے دنیا دے وچ تو جیری فضول کوئی کرے نہ ہمیں، فحاشی گالی کرے نہ ہمیں، غیبت کرے نہ ہمیں، چغلی کرے نہ ہمیں، لوگاں دا دل دکھے نہ ہمیں، انہاں گناہاں دی نحوست دی وجہ کلو اج تیری زبان تیرا ساتھ چھوڑ گئی۔ لیکن ہاں تیرا ایک نیک عمل بھی ہے، جڑے ویلے تو رات کو سمن لگتا ہمیں آقا کریم صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پڑھتے سنگا، اور جڑے ویلے تو درود پڑھتا ہمیں اللہ تبارک و تعالیٰ نے وہ درود دی برکت نے میرے کو پیدا فرمائے اور میرے کو حکم دیتے کہ اے فرشتے جیڑے ویلے بھی میرے ای بندے دے اتے کوئی مشکل وقت آوے، کوئی کڑا وقت آوے، کوئی اوکھا وقت آوے، اوکھا ویلا آوے، تو ان دی مدد کر۔ آج قبر دے وچ تیرے اتے مشکل وقت آئی، تیری مشکل ٹالن والا کوئی کہنا ہے، جیرے دنیا دے وچ تیری محبت دا دعویٰ کرنے ہیں کہ تیرے بغیر ایسا رہ نہیں سکتے، تیرے بغیر روٹی کیا نہ کھانے ہیں، وہ سارے کے کوئی قبر چھوڑ کے تنہا چلے گئے، لیکن تیری مدد نہیں کی تھی، تیری مشکل حل نہیں کی تھی۔ لیکن اللہ دی کرم نوازی تھئیے کہ درود پڑھن دی برکت نال اللہ نے میرے کو پیدا فرمائے اور حکم دیتا کہ ان دے جیڑے ویلے مشکل ویلا آوے تو ان دی مدد کریں۔ آج تیرے ہوتے مشکل ویلا آئے میں تیری مدد واسطے، دکھوں نے جو آ گھیرا ہے تو درود پڑھو، دکھوں نے جو آ گھیرا ہے تو درود پڑھو، گر مدینے کی حاضری کی تمنا ہے تو درود پڑھو۔